مانو ساڈے نبی سلیمان علیہ السلام نے کفر نہیں کیتا. اللہ فرماندے نے وہ تے بڑے سیانے نبی سن, وہ تے بڑے دانا نبی سن, وہ تے بڑی عقل مند نبی سن. کڈے دانا سن. صحیح البخاری وچ آندا ہے حضرت سلیمان علیہ السلام ایڈے سیانے سن. اللہ اللہ حضرت داؤد علیہ السلام دے دور اندر دو بیبیاں دا جھگڑا ہو گیا. دو بیبیاں دا, ایک عمر اندر بڑی ہے تے دوسری عمر اندر چھوٹی ہے. دونوں نے اپنا اپنا بچہ اٹھایا, دریا دے کنارے تے گئیاں. آپ کسے کام تے سیر تے ہو گئیاں تے وڈی عورت دا بچہ جڑا او بھیڑیا چک کر کے لے گیا. وہ پہلے واپس آئی, انہیں آ کے چھوٹی عورت دے بچے تے قبضہ کر لیا. کہندی ہے تیرا بچہ بھیڑیا کھا گیا تے میرا بچہ ہے. فیصلہ جناب داؤد علیہ السلام کو آیا. جڑی بڑی عورت ہے نا انہیں بچہ چکیا ہوا ہے تے گلاں بھی بڑیاں کر دیئے, زبان بڑی تیز ہے. تے حضرت داؤد علیہ السلام نے فیصلہ بھی ہو دیا کندر کر دیتا. دو میں جناب داؤد دی عدالت وچ نکلیاں تے چھوٹی روندی پئی ہے. تے حضرت سلیمان اگے آ گئے, فرمایا بی بی تو روندی کیوں پئی ہے؟ آخر میں روندی اس واسطے پئیاں تواڈے باپ داؤد نے فیصلہ غلط کر دیتا ہے, پتر میرا ہے دینو دیتا ہے. حضرت سلیمان فرماندے نے آؤ واپس چلیے. ابا جی اگر اجازت دیو نا تے میں فیصلہ دوبارہ نہ کر لما, اجازت دے بیٹا کر لاؤ. حضرت سلیمان فرماندے نے بیبیو اگر میں فیصلہ کراں تواڈے بچے دے بارے تانوں منظور ہوئے گا؟ انہاں آکھیا جی سانوں منظور ہوئے گا. فرمایا تلوار لے کر کے آؤ. تلوار لے آندی گئی. چھوٹی کہندی کہ سلیمان نبی جی کی کرن لگے ہو؟ فرمایا بچے دے دو ٹکڑے کرن لگا ماں, ادھا اینو دیاں گا ادھا تینو دے دیاں گا. تے بڑی کہندی ہے جی مینوں منظور ہے, تسی جویں کر دیو مینوں اوویں منظور ہے. تسی بڑے جو ہوئے, تسی بادشاہ دے بیٹے جو ہوئے, تسی ساڈے بڑے جو ہوئے نا, اے جڑا بہتے تعریفاں دے پرول بنے نا, اے جڑا بہتی کور کرے نا, وہ سمجھ لو بھی وہ کوئی روڑا ہوندا ہے اودے وچ. جی تسی جویں کر دیو مینوں منظور ہے. تے جڑی چھوٹی ہے نا حقیقت وچ جڑا بچہ سی نا وہ کہن لگی سلیمان نبی جی مینوں تہاڈا فیصلہ قبول نہیں, مینوں تہاڈا فیصلہ منظور نہیں, تسی اینوں ہی دے دیو بچہ. میں لنگدی ٹپدی اپنے پتر دا دیدار تے کر لیا کراں گی, اپنے بیٹے نو ویکھ لیا کراں گی. حضرت سلیمان نے بچہ چکیا ہے, اودی گود وچ پا دتا ہے. فرمایا ماں والا درد مینوں تیرے وچ نظر آیا ہے, ماں والی ممتا مینوں تیرے وچ نظر آئی ہے. اللہ ہے جے سلیمان پیغمبر فرمایا ماں والا درد تیرے اندر ہے, ماں پھر ماں ہی ہویا کر دینگے. ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں, پور جاون ایک بار تے ماواں لب دیاں نہیں. وہ پتر پاویں لکھ جہان تو مندے نے, ماما آکھن سارے جگ تو چنگے نے, اور کسے تو انج وفاواں لب دیاں نہیں, ٹر جاون ایک بار تے ماما لب دیاں نہیں.